اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم انا خاتم النبیین وانتم خاتم الامم صدق اللہ العظیم۔ دین حق لئی احتمام کرداں، قرآن و سنت دا احترام کرداں، نبی دے امتی جتھے بھی ہوں کی مقتل سے قلم اٹھا کے نکلا ہے، بالی مظلوم کی مقتل سے لفظوں کو پناہ خنجر تیرے سینے اتارے گا۔ آکھو انشاءاللہ۔ علاقہ چک باکر شاہ توڑے اندر اس علاقے تمہیں اندر پہلی حاضری ہے، پیار محبت نال سن سو، اللہ دے نام تو آغاز کرنا۔ میں نے تو پہلے شاہ صاحب بیان کر گئے، مولانا کفیل بخاری صاحب ہیں، ارشد الحسینی صاحب ہیں، جتنا وقت ہے اس وقت چی اپنی حاضری دا آغاز۔ سب سے پہلے اللہ دا نام کہ او زندگی دین تے آوے، او زندگی دین تے آوے، سمندر چون لنگھا دیں دے، او دے ہاتھ وچ جو سب کچھ ہے کدی پانی ملا دیں دے، او دے ہاتھ وچ جو سب کچھ ہے کدی پانی ملا دیں دے، رکھے پردے بوہے غاراں او مکڑی بھی تنا دیں دے، کدی کسدہ کلیم اللہ او دشمن تو پلا دیں دے، ابا پیلا نو دیکھ کنکر او ہاتھی بھی مرا دیں دے، کدی تیکم بیزن اللہ او مردے بھی جوا دیں دے، کے ڈب دیں دو تے تختاں تے بہا دیں دے، کدی قدرت بکھامن لئی او کھریاں ہی بسا دیں دے، اوہی خالق اوہی ممید مزیلہ نو ہے کیا کرنا، او مارن تے او آئے بالی تے مچھراں تو مرا دیں دے، مارن تے او آئے بالی تے مچھراں تو مرا دیں دے۔ اللہ تو بعد اللہ دے حبیب دے تذکرہ ختم نبوت عطا اللہ شاہ صاحب بخاری رحمت اللہ علیہ فرمایا کہ کوئی ایک قدم بھی چل ہے ختم نبوت تو اس کی بخشش واسطے کافی ہے۔ چک باکر شاہ لیوں میں بھی اپنی بخشش واسطے لکھیا کہ کسے اور نبی جے آمنا ہوندہ او آپ تو پہلے آیا، کسے اور نبی جے آمنا ہوندہ او بھی آپ تو پہلے آیا، او بھی موسیٰ وانگو آسا چاہ کے کوئی معجزان دکھایا، اور تورات زبور انجیل گواہ سنا آپ بھی کیوں فرمایا، اور میرے بعد نبوت ہوندی بالی رب عمر نو تاج پوایا، میرے بعد نبوت ہوندی بالی رب عمر نو تاج پوایا، اور المختصر کے صدیق آیا مسلح تے نبی دیتی امامت ہے، مفتی صاحب صدیق آیا مسلح تے نبی دیتی امامت ہے، پچھے حیدر نتندے پہ محبت دی علامت ہے، اور تبرہ جو کرے بالی او دے خونج خیانت ہے، اور جڑا بھونکے صحابہ تے او دی زندگی تے لعنت ہے، جڑا بھونکے صحابہ تے او دی زندگی تے لعنت ہے۔ ایک بالکل نمک قصیدہ کہ علی ہے سونا علی نو مرشد تے پیر من لے، علی ہے سونا تے بہوی سونا، علی نو مرشد تے پیر من لے، چک باکر شاہ لے عقیدہ اپنا بنانا چاہتا ہے، علی دی ساری جاگیر من لے، اے ان ٹینڈ تے چھوڑے نہ کہ جاگیر چولاد نو گننا مال نو گننا، یا کتھو توڑی تینا زین ہے، علی ہے سونا تے بہوی سونا، علی نو مرشد تے پیر من لے، عقیدہ اپنا بنانا چاہتا ہے، علی دی ساری جاگیر منزل ہے، اور ہے زوجہ جس دی بطول زہرہ خاتون جنت تے راج وسطا، ہے زوجہ جس دی بطول زہرہ خاتون جنت تے راج وسطا، اے بیٹی عائشہ دی شان والی دوہاں دی عصمت اخیر من لے، علی ہے سونا تے بہوی سونا، علی نو مرشد تے پیر من لے، کہ نماز کلمہ اذان جیڑی حیدر سکھائیے امت نبی نو،
نماز کلمہ اذان جیڑی حیدر سکھائیے امت نبی نو چھوڑ ضد نو جے تو محب ہے چھوڑ ضد نو جے تو محب ہے علی دی ہر تدبیر من لے علی ہے سونا تے بہی سونا علی نو مرشد تے پیر من لے میں کچھ شیر چھوڑینا اور آنا کہ جنہاں نو حیدر امام منے آئے انہاں دی تینتے تعظیم فرض جنہاں نو حیدر امام منے آئے انہاں دی تینتے تعظیم فرض ہے جس تصورہ جو اس تصورہ رب دی میں تقدیر من لے جس تصورہ جو اس تصورہ رب دی جی میں تقدیر من لے علی سونا تے بہی سونا علی نو مرشد تکبیر من لے آخری شیر چک باکر شاہ لیوں اس کلام دا اگر توڑا میڈا عقیدہ نظریہ ملیا تو حد چاہ کے تائید کر دوے کہ آوے پالی جو مشکلان وچ کدی بھی مشکل کشا نہیں ہوتا انہیں گل ہے کہ نہیں آوے پالی جو مشکلان وچ کدی بھی مشکل کشا نہیں ہوتا علی بھی اللہ تو منگا پہ جائے علی بھی اللہ تو منگا پہ جائے دعا مدی تاثیر من لے علی ہے سونا تے بہی سونا علی نو مرشد تے پیر من لے عقیدہ اپنا بنانا چاہتا ہے علی دی ساری جاگیر من لے بہت سارا دل ہی سنائیاں لیکن سارا اختتام مفتی صاحب دے نام ایک کلام کرنا اور اجازت من ایک یا 1.5 منٹ لگ سی کہ کدی جنت نہیں جا سکتے جڑے منکر صحابہ دے کدی جنت نہیں جا سکتے جڑے منکر صحابہ دے کتھے مومن صدا سکتے جڑے منکر صحابہ دے اور خدا نے خود بہایا ہے صدیق اکبر دے کنے آتے خدا نے خود بہایا ہے صدیق اکبر دے کنے آتے نہیں تھلے لہا سکتے جڑے منکر صحابہ دے اور عمر رب تو نبی منگے عزت اسلام دی خاطر عمر رب تو نبی منگے عزت اسلام دی خاطر نہیں اس دا نام پچا سکتے جڑے منکر صحابہ دے اور حیا مثل نبوت دے نبی دی جیاں نے 2 دھیاں حیا مثل نبوت دے نبی دی جیاں نے 2 دھیاں اے نہیں عظمت گھٹا سکتے جڑے منکر صحابہ دے اور چک باکر شالیا علی حاجی علی غازی علی سنیاں دا مرشد ہے جس کا مرشد ہے وہ بولے نا علی حاجی علی غازی علی سنیاں دا مرشد ہے وہ نہیں اپنا پڑھا سکتے چڑے منکر صحابہ دے اور مکان عائشہ تے آقا دا مکی اس وچ صحابہ ہے تو سمی رہنا ویکھوے کہ مکان عائشہ تے آقا دا مکی اس وچ صحابہ ہیں نہیں سوتیاں نو اٹھا سکتے جڑے منکر صحابہ دے اور سن میں تینا جذبہ وکھنا کہ بنا جوش کو بھی بولدا یا نہیں کہ جڑا لگا جنگ وچوں وانا رائی لانا ہے جڑا لگا کیڑا کہ جب دی فقط آواز نہیں لوگو تن من دھن لٹوا کے آکھے حق دی گلہ مشکل بھامے جہاں تلی پہ جا کے آکھے کہ آکھے کہ صدیق تمن کر مسلم نہیں صدیق تمن کر مسلم نہیں دنیا تو من واقع آکھے ایو نارا پہلا بالی ایو نارا آخر ہے صدیق تمن کر صحابہ تمن کر اور جڑا لگا جنگ وچوں وہ نعرہ اعلانا ہے جڑا لگا جنگ وچوں وہ نعرہ اعلانا ہے نہیں مشن جنگوی رکا سکتے جڑے منکر ایک دیوان بھی پچھلے دیڑا ایتا سٹیا کہ جڑا لگا جنگ وچوں وہ نعرہ ایوانا بھی لگیا نہیں مشن جنگوی رکا سکتے جڑے منکر اور ہرنا آقا دے یاراں دے ساڑے دل تے لکھے بالی ہرنا آقا دے یاراں دے ساڑے دل تے لکھے بالی کدی بھی نہیں مٹا سکتے جڑے منکر صحابہ دے وہی خوددار گنی دے جڑے دولت تو وکدے نہیں سلی چڑھ کے بھی حق کہندے چنگا ظالم نو لکھدے نہیں جے سر کٹدا تے کٹ جاوے واللہ جے سر کٹدا تے کٹ جاوے وہ بالی سر قلم ہوندے جڑے غیرت تو اٹھتے ہیں مگر شامان جھکتے نہیں
والسلام.